سڑاں دے دیس اچ ہاسیاں دے کڑکار زہریلے لگدن۔ بہت مہربانی۔ ہسڑاں دے دیس اچ ہاسیاں دے کڑکار زہریلے لگدن، جیویں پھردے بشر دے بے تکیائی توں تکرار زہریلے لگدن۔ اور جیہڑے غرضاں مگر چا سنگ ویچن، سنگدار زہریلے لگدن۔ انجے حسن پجاری بختاں دے مینوں یار زہریلے لگدن۔ انجے حسن پجاری بختاں دے مینوں یار زہریلے لگدن۔ ہن ہجر دے سیک تے سیکنی ہوئی، ہتھیں آپ ونجائی ہوئی زندگی۔ ہن ہجر دے سیک تے سیکنی ہوئی، ہتھیں آپ ونجائی ہوئی زندگی۔ نہیں ڈوڈھیاں لبھدی پاگل پن اچ کہیں مگر کھڑائی ہوئی زندگی۔ بھاویں حسن فقیرنی ہو گئی اے، چاہ نال سجائی ہوئی زندگی۔ تاں وی دعویٰ اے مر کے ای زندہ رہسیں، لج مگر ہڈائی ہوئی زندگی۔ تاں وی دعویٰ اے مر کے ای زندہ رہسیں، لج مگر ہڈائی ہوئی زندگی۔ اور سوچاں چٹ لیا حسن حیاتی نوں، تہاڈے خیال حیاتی کھا گئے۔ چوہدری یعقوب ثانی صاحب۔ سوچاں چٹ لیا حسن حیاتی نوں، تہاڈے خیال حیاتی کھا گئے۔ ملاقات دی پاروں ترلیاں دے کئی سال حیاتی کھا گئے۔ اور میرے اگھرے وین وی نہ سنے اوہنے، میرے اگھرے وین وی نہ سنے اوہنے، ہمتال حیاتی کھا گئے۔ اوئے اوہناں کھاونا ہا ہر حال دے وچ، ہر حال حیاتی کھا گئے۔ اوہناں کھاونا ہا ہر حال دے وچ، ہر حال حیاتی کھا گئے۔ جناب مہر اقبال حسن سوئیہ صاحب۔ ہک تصویر ویکھی ہائی سوشل میڈیا تے، اوہندے تے ہک شعر لکھیا ہا کہ تصویر کجھ اس طرح ہائی کہ باپ دی میت نوں دھیاں چائی ودیاں۔ مہر نوشیر برال۔ باپ دی میت نوں نا دھیاں چائی ودیاں۔ میں اتنا کجھ لکھیا ہے کہ اج بہناں کاجن بھائیاں دا، لوندی لوہ نوں کجھ نہیں ہویا۔ یار، کی سندے ہو تسی بندے؟ تاڑی تاں مارو نا اک بندے دے نال۔ بہت مہربانی۔ اج بہناں کاجن بھائیاں دا، لوندی لوہ نوں کجھ نہیں ہویا۔ پٹھی جھوک اے جوگ تے کوڑ پئے پیندن، مٹھے کھوہ نوں کجھ نہیں ہویا۔ ہک حسن احساس دا گھاٹا اے، ساری جوہ نوں کجھ نہیں ہویا۔ دھیاں پیو دی میت نوں موڈھے دتن، تیری روح نوں کجھ نہیں ہویا۔ دھیاں پیو دی میت نوں موڈھے دتن، تیری روح نوں کجھ نہیں ہویا۔ بہت مہربانی مہر اقبال، بہت مہربانی، شکریہ۔ کہ اج بہناں کاجن بھائیاں دا، مٹھے کھوہ نوں کجھ نہیں ہویا۔ ہک حسن احساس دا گھاٹا اے، ساری جوہ نوں کجھ نہیں ہویا۔ دھیاں پیو دی میت نوں موڈھے دتن، تیری روح نوں کجھ نہیں ہویا۔ کہ جیندی دید دی سک اچ ساری زندگی، حالات نوں کجھ نہیں جاتا۔ جیندی دید دی سک اچ ساری زندگی، حالات نوں کجھ نہیں جاتا۔ جیندے حکم تے بھج پئے پیروں لاہ کے، کالی رات نوں کجھ نہیں جاتا۔ اور جیندی ہر اک خواہش تے میں کملے، کائنات نوں کجھ نہیں جاتا۔ اوئے اج اسے بندے حسن خدا دی سونہہ، میری ذات نوں کجھ نہیں جاتا۔ بہت مہربانی، بہت مہربانی، شکریہ۔ آخری شعر حاضری دا۔ کہ حد ٹپ کے عزت بے عزتی دی بدنام انسان نوں کیتی ودن۔ ساڈے ینگ جنریشن واسطے کہ حد ٹپ کے عزت بے عزتی دی بدنام انسان نوں کیتی ودن۔ پئے کردن پوجا پیسے دی، پچھے ہر دے نیتی ودن۔ اور گوڑھے گڈھ کے سانگے غرضاں نال رکھی ذہن پلیتی ودن۔ بندے کئی کئی حسن خدا دی سونہہ حقہ دھو کے پیتی ودن۔ والسلام جی، شکریہ۔